پشاور اچ فورسز دے آپریشن تے پنج دہشت گرد ہلاک، فائرنگ دے تبادلے اچ کیپٹن تے حوالدار شہید۔ پاک فوج دے شعبہ تعلقات عامہ ISPR دے مطابق سیکیورٹی فورسز نے پشاور دے علاقے حسن خیل اچ دہشت گرداں دی موجودگی دی اطلاع تے آپریشن کیتا۔ آپریشن دے دوران پنج دہشت گرد ہلاک تے تن زخمی ہو گئے۔ ISPR دے مطابق سیکیورٹی فورسز نے دہشت گرداں دے ٹھکانے نوں مؤثر انداز وچ تلاش کیتا۔ فائرنگ دے شدید تبادلے وچ کیپٹن حسین جہانگیر تے حوالدار شفیق اللہ نے جام شہادت نوش کیتا۔ پاک فوج دے شعبہ تعلقات عامہ دے مطابق کیپٹن حسین جہانگیر آپریشن دی قیادت کر رہے سی، جنہاں دا تعلق رحیم یار خان توں سی، جدکہ 36 سال توں حوالدار شفیق اللہ دا تعلق کرک توں اے۔ ISPR دے مطابق ساڈے بہادر سپاہیاں دی اہم قربانیاں ساڈے عزم نوں مضبوط کردیاں نیں۔ دہشت گردی دی لعنت دے خاتمے لئی پرعزم اے۔ امیر کویت تے امیر قطر نے وزیراعظم دی دورہ پاکستان دی دعوت قبول کر لتی۔ امیر کویت تے امیر قطر نے وزیراعظم شہباز شریف دی دورہ پاکستان دی دعوت قبول کر لتی۔ پاکستان اچ تعینات کویت تے قطر دے سفیراں نے وزیراعظم شہباز شریف توں الگ الگ ملاقات کیتی۔ کویتی سفیر نے وزیراعظم نوں کویت دے امیر شیخ مشعل الاحمد دا خط پیش کیتا، جیہدے چ امیر کویت دی جانب توں دورہ پاکستان دی دعوت قبول کرن دا پیغام اے۔ قطر دے سفیر نے وی وزیراعظم دی امیر قطر شیخ تمیم بن حمد الثانی دا خط پیش کیتا تے ایس تے وی امیر قطر نے دورہ پاکستان دی دعوت نوں قبول کرن دا پیغام دتا۔ ایہہ معلوم نہیں ہو سکا کہ دونوں برادر اسلامی ممالک دے سربراہان کدوں پاکستان دا دورہ کرن گے۔ طلعت حسین دی ڈائیلاگ ڈیلیوری دا اک زمانہ معروف سی۔ وزیراعظم دا اداکار دے انتقال تے اظہار افسوس۔ ٹی وی، تھیٹر، فلم تے ریڈیو دے ممتاز اداکار طلعت حسین دی وفات تے وزیراعظم شہباز شریف نے اظہار افسوس کیتا تے مرحوم دے لواحقین توں اظہار تعزیت کیتا۔ وزیراعظم نے اپنے پیغام وچ کہیا اے کہ اللہ تعالیٰ مرحوم طلعت حسین نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ شہباز شریف نے کہیا اے کہ طلعت حسین نے اپنی اداکاری دا ڈرامہ تے فلم شائقین دے دلاں وچ جگہ بنائی۔ ٹیلی ویژن، تھیٹر، فلم تے ریڈیو لئی انہاں دی خدمات نوں ہمیشہ یاد رکھیا جائے گا۔ چیئرمین سینیٹ تے قائم مقام صدر یوسف رضا گیلانی نے وی معروف فنکار طلعت حسین دے انتقال تے اظہار افسوس کیتا تے کہیا اے کہ مرحوم طلعت حسین دی فنون لطیفہ لئی گراں قدر خدمات نوں ہمیشہ یاد رکھیا جائے گا۔ یوسف رضا گیلانی نے مزید کہیا اے کہ اللہ تعالیٰ مرحوم دے درجات بلندی تے سوگواراں نوں صبر جمیل عطا کرے۔ عمران خان توں نہیں ملوایا جا رہیا، شہریار آفریدی دا PTI معاملات تے اظہار تشویش۔ Social media plate form x تے گفتگو کردے ہوئے شہریار آفریدی دا کہنا سی کہ پارٹی چ کجھ چیزاں ایسیاں ہو رہیاں نیں جنہاں تے چپ ہی رہیے تے بہتر اے۔ بانی PTI Imran خان دی عزت تے پارٹی دے اتحاد لئی خاموش ہاں۔ میں جس کرب توں گزر رہیا ہاں دس نہیں سکدا، مگر پارٹی دی ضابطہ اخلاق نوں اپنانا چاہیے۔ شہریار آفریدی نے کہیا اے کہ کجھ چیزاں نیں جیہدے تے خاموش رہیا جائے تے مجرمانہ خاموشی کہلائی جائے گی۔ صحیح وقت آن دا انتظار کر رہیا واں۔ سابق وفاقی وزیر دا کہنا سی کہ بانی PTI توں ملن دا انتظار اے۔ 24 مئی نوں وی مینوں ملن نہیں دتا گیا۔ ساڈا بانی PTI توں نہیں ملوایا جا رہیا۔ بہت ہو گیا۔ اگر واقعی اسی مخلص ہاں تے سانوں بانی PTI دی رہائی نوں یقینی بنانا ہوئے گا۔